الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ پڑھیے الصلاة والسلام عليك يا بھائی سارے بلند آواز نہ پڑھیے الصلاة جھوم جھوم کے پڑھیے الصلاة والسلام عليك يا پڑھیے اے زمین کربلا تیرے نصیبا بلند آواز نال پڑھیے اے زمین کربلا تیرے نصیبا بنا شہیدانو کلا تیرے ستے ہوئے بنا شہیدانو کلا اور جسے نیچے زینب درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع رزجزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات واجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفی
صلی اللہ تعالی علیہ و بارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد اج دا اے پاکیزہ محفل مقدسہ یاد حسین امام علی مقام رضی اللہ تعالی عنہ اپنے اس شہر ضلع قصور دے اندر خطبہ دے اندر انعقاد پذیر ہے، جس دے اندر تسی اور میں حاضر ہاں. نقیب محفل نعت خانہ نشری بیان فاضل محتشم زینت العلماء حضرت علامہ پیر مفتی محمد ضیاء افضل ضیاء قادری صاحب رحمت برکات القدسیہ فاضل محتشم میرے بڑے ہی پیارے ویر جنہوں نے مینوں حکم دیتا میں حاضر ہویا، خطیب اہل سنت حضرت علامہ حافظ محمد اعظم آسی خطیب جامعہ مسجد ہذا، تمام علماء اہل سنت ساڈے سر دے تاج نے، اللہ سارے دی عمر دراز فرمائے. قرآن مجید فرقان حمید دی آیات و بینات میں پڑھنے دے شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، او جڑے اللہ دے رستے وچ قتل ہو جان، اللہ نے فرمایا کہ بل احیا، او زندہ نے. سارے بولو سبحان اللہ، بل احیا او زندہ نے، اور جڑے شہید دی زندگی دا انکار کرن، فرمایا ولا کلا تشعرون، انہاں نو شعور کوئی نہیں، انہاں نو عقل نہیں، انہاں نو شعور نہیں جڑے شہید دی زندگی دا انکار کرن. عرض کیتی یا قرآن مجید فرقان حمید دے اندر تیرا ارشاد ہے کہ شہید زندہ ہے، تے عرض کیتی یا اللہ جڑا زندہ ہوے اونوں کھان دی طلب ہوندی ہے، اونوں پین دی طلب ہوندی ہے جڑا زندہ ہوے. اللہ نے ارشاد فرمایا کہ اسی اون دا بھی انتظام کیتا ہویا. دوسری آیات اندر اللہ نے فرمایا بلا یحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات، فرمایا کہ جڑے اللہ دے رستے وچ قتل ہو جان، شہید ہو جان، بل احیاء عند ربہم یرزقون، فرمایا کہ او زندہ نے اور انہاں نو رزق بھی عطا کیتا جاندا ہے. اچا بولو سبحان اللہ، انہاں نو کھان نو رزق بھی عطا کیتا جاندا ہے. گرامی قدر حضرات، شہید دی زندگی اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرمائی ہے. جیڑا شہید اللہ دے اودے رسول دے رستے تے قربان ہو جاوے، جیڑا وہ شہید زندہ ہے، تے جیڑے رسول دی زلفاں تو قربان ہو رہا ہے وہ رسول نہیں زندہ. بولو بولو سبحان اللہ. اللہ نے جدو قرآن مجید فرقان حمید کے اندر ترتیب دیتی نا، اللہ نے فرمایا من النبیین والصدیقین والشہداء، پہلے نبی، پھر صدیق، پھر شہید. تے جے اگر تیسرے نمبر والا شہید زندہ ہے تے پہلے نمبر والے پھر نبی تے بدور جی اولاد زندہ نے. توجہ ہے، جے پہلے نمبر تے تیسرے نمبر والا شہید زندہ ہے، من النبیین والصدیقین والشہداء، جے تیسرے نمبر والا شہید زندہ ہے تے پھر پہلے نمبر والا نبی تے بدور جی اولاد. نبی کریم علیہ السلام والسلام دے غلاموں، اللہ نے شہید دی زندگی نو قرآن چ بیان فرمایا. اج دے دور دے وچ وی جڑا اللہ تے اس رسول دی محبت دے اندر شہید ہو جائے تو اسی ہی آیات دے وچ اس دا ذکر کیتا جائے گا. تو اج دا جڑا شہید ہے غازی المدین شہید یا غازی امتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ، اگر انہاں دا ذکر خیر کریے تے اس آیات نو پڑھ کے کرانگے. تو آج 14 صدیاں بعد، 15 صدیاں بعد جی آج دا شہید زندہ ہے تے پھر کملی والا دے بدور جی اولاد زندہ ہے جن دی زلفاں تو قربان ہو رہے ہیں.
اس واسطے اعلی حضرت عظیم البرکت فرماتے ہیں تو زندہ ہے اللہ تو زندہ ہے اللہ مل کے پڑھیے تو زندہ ہے اللہ تو زندہ ہے اللہ ہاتھ اٹھا کے پڑھیے پڑھیے جی اگر شہید زندہ ہے تو پھر نبی بدور جی اولاد زندہ ہے ایسے ہی آیات دیتا ہے تو ہنو میدان کربلا دے وچ لے چلا امام علی مقام رضی اللہ تعالیٰ نو آپ اپنا بچپن بڑا حسین مدینہ طیبہ دے وچ گزار رہے ہیں وقت گزرتا جا رہا نبی کریم علیہ الصلوۃ والسلام کدی اپنے دوسرے نو اپنے کندھے تے بٹھا کے مدینہ طیبہ دی سیر کرواندے نے کدی سجدے دی حالت وچ حسین واسطے سجدہ لمبا کردے نے کدی اپنے زبان دے چوسے دیندے نے بڑا حسین بچپن حسین دا مدینہ طیبہ دے وچ گزر رہا لیکن جدو 7 سال دی امام علی مقام دی عمر ہوئی اس وقت آقا علیہ السلام دا وصال ہویا تو سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ نو دنے بھی پریشان رات بھی پریشان دکھی نے اپنے نانا جان تو نانا کدھر نظر نہیں آ رہا وقت گزرتا جا رہا گزرتا جا رہا امی جان سیدہ طیبہ طاہرہ عابدہ فاطمہ زہرہ سلام اللہ علیہا آپ دا بھی 6 مہینے بعد وصال ہو گیا تو حسین دا غم دگنا ہو گیا مولا علی کرم اللہ واجہ الکریم اپنے پتر دی طرف دیکھ دے نے دن بھی پریشان رات بھی پریشان حسین جوان ہو رہے نے تے نالے امام علی مقام دکھی بھی نے اپنے نانے جان دکھ دے وچ کہ نانا جان چھوڑ کے چلے گئے نبیاں دے سردار چھوڑ کے چلے گئے امی جان اس دنیا تو چھوڑ کے چلی گئیں دنیں بھی پریشان ہے رات بھی پریشان ہے جڑے ویلے مولا حسین علیہ الصلوۃ والسلام جوان ہوئے نا تے مولا علی نے ارادہ کیتا کہ میں اپنے پتر دی شادی کر دیاں اچھا بولو سبحان اللہ حالی تک دا ٹائم اینا کوئی نہیں ہویا 12 تے 9 والے بجے تے عوام دے بجے پہنے بھائی موتی علی سرکار اچھا بولے جو سبحان اللہ مولا علی نے ارادہ کیتا کہ میں اپنے پتر دی شادی کر دیاں تو مولا علی کرم اللہ وجہ الکریم نے امام علی مقام دی شادی کی حضرت ام لیلہ دے نال حضرت ام لیلہ دے نال جس ویلے شادی ہو گئی تے آپ اسی طرح ہی دکھی نے شادی ہونے دے بعد بھی اپنے نانے جان دی یاد دے اندر ادھر عشاء دی نماز پڑھی تے اپنے نانا جان دے روزے اقدس دی آ کے امام علی مقام رضی اللہ تعالی عنہ روئے زارو پتار روئے تو روندے روندے میرے امام دی اکھ لگ گئی اکھ سارے دی لگ گئی کیوں جی اکھ سارے دی لگدی ہے کسے دی اکھ لگدی ہے کوئی تجارت دا سامان کوئی بیچ رہا ہے کسے دی اکھ لگدی ہے کوئی کسے نال مل رہا ہے کسے دی اکھ لگدی ہے اونوں انج لگدا ہے میں کسے حکمران دے نال ملنا ہے تے نوجواناں دی اکھ تے عجیب ہی اج کل لگدی ہے کیوں جی لیکن حسین دی اکھ جدوں لگی ہے تے کملی والے خواب دے وچ تشریف لے آئے حضور تشریف لے کے آئے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سپنے اندر میرا ماہی ملے کہ
طرف پھر نہ بچھڑ جاما حسین دی اکھ لگ گئی اور کملی والے خواب دے وچ تشریف لائے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا پتر حسین رونا کیوں ہے عرض کر دے نانا جان میں اس واسطے رونا کملی والے تسی کدھرے نظر نہیں آوندے سونیا تو ہاڈے بغیر میرا دل نہیں لگدا نبی کریم علیہ السلام نے مٹھا چوم کے فرمایا پتر حسین تیری شادی ہو گئی ہے عرض کی تھی بابا جان کی تھی نانا جی شادی ہو گئی ہے فرمایا ہن اللہ تینوں ایک انج دا پتر دے وے گا جندا اٹھنا بیٹھنا جندا پھرنا جدی صورت سیرت محمد ورگی ہوئے گی اللہ تینوں انج دا پتر دے گا جندی سیرت صورت میرے ورگی ہوئے گی اونوں ویکھے گا تیرے دل نوں چین ملے گا سکون ملے گا قرار ملے گا اللہ تعالیٰ نے پھر جڑا پتر دیتا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام علی مقام نے اس اپنے بیٹے کا نام رکھیا علی اکبر کی نام رکھا علی اکبر نام رکھے شہزادہ علی اکبر مولا علی کرم اللہ وجہ الکریم امام علی مقام رضی اللہ تعالیٰ نے ایک کمرے وچ موجود نے ادھر علی اکبر اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آ گئے دائی فضا نے جا کے مبارکباد دیتی اللہ نے بڑا سونا پتر دیتا مولا علی امام علی مقام چل کے آئے دائی فضا نے اٹھا کے علی اکبر نو مولا علی کرم اللہ وجہ الکریم دی گودی دے وچ رکھیا تے مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے پتر حسین ذرا اپنے پتر والے ویکھ کے دس تیرا پتر کدے تے گیا ہے عرض کر دے نے بابا جی جے میں اکھیاں ویکھا تے نانے ورگیاں لگدیاں نے جے میں اکھیاں ویکھا تے نانے ورگیاں لگدیاں نے جے پیشانی ویکھا تے کملی والے ورگی لگدی ہے جے میں رخسار ویکھاں تے مینوں میرے نانے ورگے لگدے نے مولا علی نے فرمایا پترا تو جو کہہ رہا ہے سچ کہہ رہا ہے سچ ہی کہہ رہے ہیں اللہ نے جڑا تینوں پتر دیتا ہے یہ تیرے نانے دی صورت ورگا عطا کیتا ہے ہن پتر گودی وچ آ کے دائی فضا نے کہ حضور اپنے بیٹے دا نام کی رکھنا فرمایا میں اپنے پتر دا نام رکھنا علی کی نام رکھنا علی اکبر دائی فضا نے عرض کی حضور جڑا بھی پتر آندا ہے اوندا نام علی رکھ دیو مولا علی فرماندے نے حضرت امام علی مقام فرماندے نے اللہ مینوں اگر 100 پتر بھی دےوے نا میں ہر پتر دا نام اپنے ابو جان دے نام تو رکھوں گا مینوں اپنے ابو جان دے نام نال اتنا پیار ہے کہ رب مینوں 100 پتر بھی دےوے تے میں اپنے ہر پتر دا نام ہی علی رکھ دیواں مبارکباد مدینہ طیبہ والے دن واسطے آ رہے ہیں ساڈے وچ قانون ہوندا ہے کہ ساڈے گھر جڑا بچہ پیدا ہوئے تے ساڈے گھر جڑا بچہ پیدا ہوئے تے آ کے جڑے مبارکباد بھی لوگ دیندے نے پھپھیاں آندیاں نے بہناں آندیاں نے آ کے مبارکباد بھی دیندے نے بچے دی تلی تے نالے پیسے بھی رکھ کے جاندے نے مبارکباد دیندیاں نے لیکن کچھ ساڈے دین دا لہجہ جڑا نا او بدل گیا ہے ساڈی کوشش ہوندی ہے کہ اسی اج 1000 روپے بچے دی تلی تے رکھ کے آئیے ساڈی نیت اے ہوندی ہے کہ کل نو ساڈے گھر کوئی بچہ پیدا ہوے تے سانو ڈبل ملن گے تے ڈبل دی سوچ لے کے اسی جڑا ہے اوتھے جا کے خرچ کر کے آنے ہیں یعنی کہ دے کے آنے ہیں تے اے حسین دے غلام دی نشانی اے نہیں دی تے جائز نہیں ہے سودی ہے سوچنا سودی کاروبار ہے کہ 1000 دیتا تے 2000 آنا ہے حسین دا غلام جڑا ہوندا ہے نا او اس سوچ تے نہیں دیندا کہ مینوں واپس ملن او آندا میرا رب مینوں ہور دےوے تے بس میں ونڈی جاواں منگن دی لوڑ نہ پوے بس میں ونڈن والا ہو جاواں بس میں ونڈی جاواں ان دی بارگاہ دے وچ کوئی ایک بی بی سی نا تے اپنے خاوند نوں کہن لگی کہ میں نا ذرا میری سہیلی ایسی رنڈ ہویا سی میں ذرا اس کا پتہ کرنے واسطے جانا 8-10 دن گزر گئے تو میں ذرا پتہ کر کے آواں اس نے کہا ٹھیک ہے تینوں اجازت ہے تو ہو کے آ ذرا وہ گئی جا کے ہو کے آئی اس نے آ کے پوچھ کی حال ہے انہوں نے کہا ٹھیک ہے میں نا 2000 روپے جڑا نا دے کے آئی ہاں حامد کہنے لگا جگہ نال ٹھیک سن تو 1000 روپے دے دینا سی حالات کے مطابق کسی دی خدمت کرنی ہوندی ہے تے بیوی بول کے کہنے لگے کی ہویا جی انہاں نوں سٹا لگے نے 2 دتا جے تینوں لگن گے 4 دے جان گے
کیوں جی گل کرن دا میرا مقصد یہ ہے اسی اج جدو کسے بچے دے کو بچے دی ولادت ہوے یا اس طرح دا اسی جدو کسے دے تلی تے رکھنے ہاں ساڈی سوچاں انج دی ہوندی نے کہ سانو ڈبل واپس ملن لیکن آ جڑا سیداں دے گھر دی جڑی میں گل کر رہا نا جتھے علی اکبر شہزادہ پیدا ہویا ایتھے قانون کچھ ہو رہے ایتھے جڑا کچھ جڑا مبارک باد دین آندا میرے امام اونوں بند دینا اچھا بولو سبحان اللہ میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جڑا بھی آندا کسے نوں چاندی دیندے نے کسے نوں سونا دیندے نے میرے امام علی مقام کسے نوں پیسے دیندے نے کسے نوں کپڑے دے رہے نے سیدہ زینب پاک رضی اللہ تعالیٰ عنہ چلدیاں نبی کریم علیہ السلام دے غلام اپنے ویر حسین دے کول آ گئیاں آ کے عرض کر دے نے ویرا میں سنیا ہے جڑا بھی آندا ہے اس نوں تو بنایا چاندی دے سونا دے رہے ہے اس دی مبارک باد دی موت دینار دے رہے ہیں اے ویرا مینوں کی دینا ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا بہن زینب تو بول تے سہی میں ساری کائنات تیرے قدماں دی جتی دینوں ساری بول تے سہی میں ساری کائنات تیرے جتی دی نوک دوار دیواں سیدہ زینب پاک نے جولی پھلا لئی عرض کیتی ویرا جے مینوں کچھ دینا ہے تے پھر اپنا علی اکبر میری گودی وچ پا دے جے مینوں کچھ دینا ہے کہ علی اکبر ہی مینوں دے دیو شہزادے علی اکبر نے اٹھایا میرے امام نے تے زینب اپنی بہن زینب دی گودی وچ رکھ دیتا تے جاندے نصیحت کیتی کہ میری بہن زینب کدے دین دے اوکھا ویلا آوے تے میرے پتر نو پیچھے نہیں کرنا تے عرض کیتی ویرا جی کدے دین دے اوکھا ویلا آیا نا تے پنگوڑے وچ چک کے اگے دا کراں گی پنگوڑے دے وچ اٹھا کے قربان کروا دیواں گی کدی اوکھا ویلا آیا تے علی اکبر شہزادہ انہاں دی تربیت کرن والے حضرت امام حسن علیہ السلام اور انہاں نو جنگ دا سکھان والے انہاں نو جنگ دی تربیت دین والے حضرت غازی عباس علمدار نے یہ شاگرد نے حضرت امام قاسم اور حضرت علی اکبر یہ دونوں شاگرد نے حضرت غازی عباس علمدار دے حضرت غازی عباس علمدار نے اے سارا جنگ دا طریقہ جڑا نا اے سکھایا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام وقت گزرتا جا رہا علی اکبر شہزادے جس ویلے 25 سال یا 27 سال دی عمر ہوئی تے کربلا دا میدان جس ویلے 25 سال عمر علی اکبر دی مدینے دے گلیاں دے وچ کھیلن والا علی اکبر اج مدینے دے پیاری پیاری گلیاں تے کھیلن والا اج او شہزادہ علی اکبر جڑا ریت تپی تے جا کے کھڑا ہے تو شہزادے علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے 10 محرم دی فجر طلوع ہوئی میرے امام نے فرمایا کہ بیٹا تو میری تو اس فوج دا سپہ سالار ہے اس فوج دا سپہ سالار ہے تے جا ذرا جنگ دا ماشاءاللہ بولو ذرا سارے سبحان اللہ میری فوج دا سپہ سالار ہے تے جا ذرا جنگ دا جائزہ لے کے آ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا بیٹا شہزادہ علی اکبر گیا تے روندا واپس آ رہا میرے امام نے فرمایا کہ علی اکبر بیٹا رو کیوں رہے ہو عرض کیتی ابو جی میں اس واسطے رو رہا جدو میں میدان کربلا دے وچ گیا تے نکا نکا ہاں یہاں اندھیرا ہے ایک چٹی جی چادر لے کے ایک مائی کربلا دی ریت صاف کر رہی ہے اس نالے او مائی روندی ہے نالے کربلا دی ریت صاف کر دی ہے میرے امام نے فرمایا علی اکبر پترا جاننا ہے او مائی کون ہے عرض کیتی بابا جی میں نہیں جاندا فرمایا کوئی او تیری دادی فاطمہ ہے میری ماں فاطمہ ہے عرض کیتی ابو جی امی دادی جان کدھر آئیاں نے میرے امام نے فرمایا علی اکبر بیٹا جس ویلے میں مدینے ٹورن لگیا تے میں جاندی واری امی دی قبر تو ہو کے آیا تے میں ماں دی قبر تے عرض کیتی اماں اج تیرا حسین مدینہ چھڈ کے چلے آئے تے ماں دی قبر تے روندیا میری اکھ لگ گئی تے ماں نے فرمایا پتر گھبرائی نا جے تو تیر تے تلواراں کھا کے کوڑے تو زمین تے آئے گا نا او تو میں زمین تے نہیں ڈگن دیواں گی تھلے فاطمہ دی جھولی ہوے گی تھلے فاطمہ دی جھولی ہوے گی اگر میں شہادت دے پینڈے پاواں تے کافی لمبا ٹائم ہو جائے گا اللہ تعالی دی بارگاہ وچ دعا ہے اللہ حاضری قبول فرمائے آمین و آخر دعوی یا الحمدللہ رب العالمین ماشاءاللہ